العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت سے پڑھے صلی اللہ یا ثواب سمجھ کے صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ حبیب اللہ نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے باغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے اور تو کتنا خوف کھاتا ہے فقط اکلال کیڑے سے ہزاروں اژدہا ہوں گے جہاں تیرا ٹھکانہ ہے ہزاروں اژدہا ہوں گے جہاں تیرا ٹھکانہ ہے دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے باغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے بعد از میرے نہایت واجب الاحترام بزرگوں دوستو بندہ دفن ہو رہے ہوندے تے کھڑے ہوندے گلستان وچ تے اس وقت اسی خیال نہیں کرتے کہ اسی غیبت کر رہے ہیں چغلی کھا رہے ہیں بہتان لا رہے ہیں جبکہ بہت بڑے گناہ ہیں اور یہ کبیرہ گناہ ہیں جنہاں تو اللہ کے نبی نے امت کو استغفار دا حکم ارشاد فرمایا یاد رکھو زندگی دا کوئی پتہ نہیں کسے بندے کو کوئی پتہ نہیں کہ کس ویلے موت آ جائے اور ہر بندہ ہر ویلے تیار ہوتا ہے کہ میں فلاں کام کرنا میں اپنی زندگی سنوارنی ہے میں کس طرح پیسے کمانے کس طرح مال کمانا ہے اس دنیا کی زندگی واسطے 50 یا 60 سال اسی 50 لاکھ روپے لا کے کوٹھیاں بناتے ہیں کیوں تاکہ ساری زندگی آسانی نہ گزر جائے جبکہ قبر کی زندگی اور حشر کی زندگی جتھے 50,000 سال کا ایک دن ہے اساں اس کی تیاری کدی نہیں کی چاہیے کہ اسی اس کی تیاری کریے دنیا کو ٹر جانے اگر کسی سال ثواب کی محفل چاہو نہ ضرور ایک آدھ بار نہیں بلکہ کثرت نال آکھے کرو سبحان اللہ اصل کچھ فکر دے رہے کہ جڑا بندہ بار بار سبحان اللہ پائے بندے ہاتھ میں پتہ نہیں ہے یہ علامہ صاحب بار بار سبحان اللہ کیوں پڑھتے ہیں یہ اس واسطے کھوایا جاتا ہے کہ جڑے بندے ٹر گئے کلام پاک بھی پڑھی گئی ذکر اذکار بھی کیتا گیا تے یہ جتنی سبحان اللہ
سارا ثواب اکٹھا کر کے انہوں نے پیش کریں گے اللہ انہوں نے درجات بلند فرمائے میں تھوڑی نال دو چار گلاں کرنی اور گفتگو ختم کر لے سا اس دنیا میں کسے نہیں رانا اس دنیا تو جان لگیا اس مختصر زندگی وچ کیڑا عمل کریے تے کامیاب ہو جائیے دو چار عمل دساں گا جنہاں نوں کملی والے نے پسند فرمایا ہے اس بعد گفتگو ختم کر دوں گا ایک دفعہ بولو محبت دا سبحان اللہ محبت دا بولو سبحان اللہ سبحان اللہ آوامی کی وقار توجہ 4 دن دی زندگی ہے ایتھے کسے نہیں رانا ہے زندگی گزر جانی ہے گزر امیر دی بھی جانی ہے گزر غریب دی بھی جانی ہے گزر شاہ دی بھی جانی ہے گزر گدا دی بھی جانی ہے گزر اودی بھی جانی ہے جڑا ہاتھ وچ کاسا تے کشکول اٹھا کے ساری زندگی گدائی کردا ہے گزر اودی بھی جانی ہے جڑا تخت شاہی تے بیٹھ کے حکومت دے نشے لیندا ہے گزر اودی بھی جانی ہے جڑے ساری زندگی مصلی رسول تے کھلو کے یا صف وچ کھڑے ہو کے نماز ادا کر کے زندگی گزاری ہے گزر اودی بھی جانی ہے جنہیں شراب دیاں بھٹیاں جلائیاں نے لیکن آ میری جان کامیاب بندہ کیڑا ہے 72 وار جاگ دے نا اکھاں نال میرے نبی دی زیارت کرن والا بابا قبلہ شیخ الحدیث و تفسیر علامہ مولانا محمد جلال الدین سیوطی علیہ الرحمہ آپ ارشاد فرماتے نے کامیاب زندگی اس دی ہے جڑا انج زندگی گزار گیا ہے جویں آمنہ دلال نے گزاری ہے میری جان فتنیاں دا دور دورائے میرے نبی نے انسانیت نو زندگی گزارن دا کس طرح ڈھنگ دیتا ہے میرا نبی تھی ہوئے دشمن پتھر مار دے نے نبی دعاواں کردا ہے لوگ مجنوں کہندے نے نبی دعاواں کردا ہے لوگ کوڑا کرکٹ پھینکدیاں نا پاک جسارتاں کردے نے نبی دعاواں کردا ہے لوگ برے تے بھلے کہندے برے بھلے دی تمیز کردیاں بغیر بڑیاں گلاں کملی والے دے بارے کردے نے لیکن میرا نبی بدعا نہیں کردا بلکہ دعاواں کردا ہے طائف دی بستی ویکھ لے لوگ پتھر مار رہے نے او باش لڑکے کملی والے دے پیچھے نے مار مار پتھر لہو لہان کر دیتا ہے ساریاں نے لیکن حالت وے میرے نبی دے جوتے سرکار دے نالے نے بھر گئے خون نال فرشتیاں دا سلطان آیا ہے آدھے کملی والے اس بستی نو میں تیس نیس کر دیواں ایک اور فرشتہ آیا کا حکم ہوے بستی نو اٹھاواں آسمان دے قریب کر کے الٹا کر دیواں کملی والا حکم ہوے ایک فرشتہ آیا یا رسول اللہ حکم ہوے اٹھاؤ طوفان لے آواں اس بستی دا نام و نشان مٹا دیواں آمنہ دلال نے ہاتھ چک لے نے جڑے لوگ کول موجود سن لوگ کہندے نے سنا کیا اج اس بستی دا کچھ نہیں رہے گا آمنہ دلال پر دعا کرے گا مصطفیٰ دے غلاموں میرے نبی نے دعا واسطے ہاتھ چک کے اعلان فرمایا یا اللہ ان بستی والیاں نو ہدایت عطا فرما دے سبحان اللہ برکت واسطے بولو سبحان اللہ میری جان خیال کرے تھے کسے نہیں رانا گل مور نال سنیے میرے نبی نے جدوں اے دعا کیتی ہے یا اللہ اے نہیں انہاں دیاں آمن والیاں نسلاں میں محمد دے دین واسطے کارگر ثابت ہو جاواں انہاں دیاں آمن والیاں نسلاں میں محمد دا کلمہ پڑھ لواں مصطفیٰ دے غلام لوگ پریشان ہو گئے سوچیا نبی بدعا کرے گا لیکن کیڑا کمال والا نبی ہے جڑا دعاواں کردا نظر آ رہا ہے میری جان خیال کر کوئی پتہ نہیں زندگی دا سب یار ایتھے رہ جانے نے میرے کہندے نے تیرے نال بن گئے
نبی نے فرمایا جڑا بندہ ایک باری محبت دی نگاہ نال والدین دے چہرے دی زیارت کر لیندا ہے میں محمد اعلان کر رہا ہاں اس بندے دے اللہ کریم نو ایک مقبول حج دا ثواب عطا کر لیندا ہے نبی دا صحابی حضور دی بارگاہ وچ بیٹھا ہے آندا ہے کملی والیا مہربانی فرماؤ ذرا مسئلہ حل کر دیو جڑا ایک تو زیادہ بار ویکھے میرے نبی نے فرمایا جتنی بار ویکھے اتنی بار زیادہ ثواب ملدا ہے صحابی عرض کیتی آقا کوئی 100 بار ویکھے آمنہ دے لال نے اعلان فرمایا جڑا بندہ بے شک 100 بار اپنے ماں باپ دی زیارت کرے اللہ مقبول حجاں دا ثواب عطا کر دیندا ہے قبلہ ایمان دے باپ او عظیم دولت نے بہت بڑا امام ہے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دلی دی دھرتی تے ڈیرا لاؤن والا ولیاں دا امام ہے اے او بندہ ہے جڑا بندہ نگاہ کرے تے بندیاں نو مصطفیٰ دا کلمہ پڑھاتا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء دا وزیرہ ہے جدوں ہر مہینے چند نواں چڑھدا ہے نظام الدین اولیاء ماں دے دروازے تے آندا ہے ماں دیاں قدماں تے ہاتھ لا کے خواجہ نظام کہندا ہے اماں مہربانی کر میں نظام واسطے دعا کر دے چند نواں چڑھ کے آئے اللہ اے چند میرے واسطے امن والا بناوے آ سونا جڑا نظام دعا کرواوے فرید ماں کولو دعا کراوے قطب الدین بختیار کاکی ماں کولو دعا کراوے جتنے بھی ولی نے انہاں نو ولایت دا مقام ملیا ہے اور کسے وجہ تو نہیں ماں دیاں دعاواں تو ملیا ہے اسی طرح باپ کا مقام ہے آ قبلہ باپ دی محبت ہی ایک گل کرنا چاہندا وا میں تینوں لے جاندا وا سلالہ بستی دے اندر اے سلالہ بستی کنان دے اندر ہے کنان مصر دے علاقے دے اندر ہے اے او علاقہ ہے جتھے اللہ دا نبی یعقوب رہندا ہے تینوں باپ کی محبت اندازہ نہیں ہے باپ بیٹے نال پیار کس طرح کرنا ہے اج میرے والے ورگے نکمیاں مولویاں دی وجہ تو تساں باپ چھڈ دتے نے اج ساڈے ورگے نکمیاں انساناں دی وجہ تو یار پیچھے لگ کے تسی باپ چھڈ دتے نے لیکن قبلہ باپ دی محبت دا اندازہ کرنی کدے منڈی وچ جس منڈی وچ باپ اپنے کنیاں دے پوریاں لگ کے تے سارا دن اپنی اولاد واسطے مزدوریاں کرنا ہے میرے پتر دا مستقبل سنور جاوے آ میری جان اگر باپ دی محبت دا اندازہ کرنا ہے آ میں تینوں سلالہ بستی وچ لے جاواں اللہ دا قرآن دسدا ہے 12واں تے 13واں سپارہ پڑھ لو سورۃ یوسف پڑھ لو حضرت یوسف دے پھرا لے کے یوسف نبی نو کہنے انہاں دی نیت بدل گئی ہے باپ کو پیار کردا ہے یوسف نال انہاں نے نعوذ باللہ من ذالک حضرت یوسف نو اٹھایا ہے یوسف نو اٹھا کے تھپڑ مریندیاں خوہ دے کنارے لے گئے خوہ وچ جا کے دھکا دے کے یوسف نبی نو نہ خوہ وچ سٹیا ہے اللہ جاندا ہے غور کرنا یوسف نبی خوہ وچ گئے نے اللہ کریم نے جبرائیل امین نو حکم فرمایا جبرائیل مہربان اے جبرائیل جلدی کر جا کے میرے یوسف نو خوہ دے وچوں بچا لے میں بندے دا ٹائم ضائع کر نہیں کیتا میں کوشش کرتا زیادہ تو زیادہ تم دین یا گلا سنا تو سب کو محبت نال سبحان اللہ تو سب دل وہی نہ کیتا ذرا محبت نال بولو سبحان اللہ ہاں میری جان خیال کرنا باپ دے بیٹی دی محبت نال ادا کرنا قبلہ میرے نبی نے ایک دن پوچھیا حضرت جبرائیل کولو اے جبرائیل دس کوئی زندگی وچ ایہو جہا وقت بھی آیا ہے تم اپنی پوری رفتار استعمال کی دیے فرشتیاں دا سلطان جبرائیل کہندا ہے جی یا رسول اللہ 4 مقام میری زندگی وچ ایسے آئے نے جدوں میں اپنی پوری رفتار استعمال کی
بچا لے میں سجدہ تو ٹریا وا جا کے سونے یوسف نو بچا لے آئے اور آقا چوتھی والو سی جدوں تھوڑے دندان مبارک تے تیر لگیا کمری والے او تا میدان سی تھوڑے خون مبارک زمین تے جا رہا سی کائنات دے پالنہار نے حکم کیتا او میرا سونا جبرائیل جا میرے یار دا خون زمین تے نہ جاوے اگر یار دا خون زمین تے ٹر گیا اس زمین تے سبزہ نہیں رہے گا سونیا میں آیا وا تیرا خون اٹھایا ہے تیرے خون اٹھا کے محفوظ کر لیا ہے توجہ کرنا میری جان میں عرض کر رہا سا میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں اللہ کا نبی یوسف جدوں گیا ہے کھوری اندر اللہ کی قدرت پیراواں نے یہ کیتا انہاں دی قمیض پھاڑ کے اس قمیض تے خون دے نشان لے کے اللہ نے نبی یعقوب کو لے آئے نے ساڑھے بلال بھیڑیا کھا گیا ہے اے وہ قمیض ہے جیڑی بھائی نے ساڑھے نے پیسی جبلا کاری وقار مدنی صاحب جدوں آئے نے حضرت یعقوب تے کول آپ دے بیٹے تے قمیض پیش کی دیئے اللہ نے نبی نے اپنے پتر کی قمیض اٹھائیے اٹھا کے آپ نے فرمایا کیڑا سیانا سی بھیڑیا جڑا میرا یوسف تے کھا گیا ہے لیکن قمیض نو آکھیا کچھ نہیں جبلا 40 سال گزر گئے پتر مصر چے باپ کے نان سلالہ پسلی چانسو بہا رہا ہے باپ دی رو رو کے اکھیاں چو بینائی ٹر گئی ہے روشنی ٹر گئی ہے میری جان خیال کرنا جدو حضرت سیدنا یوسف علیہ السلام دیکھو آپ دے بھائی قاد سالی دے دور گئے تے انہوں نے پوچھے آئے حضرت یوسف نے پوچھا کہ تو آئے ہو جڑے کنان چو آئے ہو سلالہ چو آئے ہو جڑے کنے پتر ہو جڑے ساڑا باپ نبی ہے جڑے کتھو آئے ہو کنان تو آئے ہو جڑے جس کنان تو تسی آئے ہو اتھے میرا پیر رہن ہے اللہ دعا سلامت رکھے اللہ برکت عطا فرمایا کھو محبت آؤ سبحان اللہ حضرت یوسف علیہ السلام نے پوچھا کہ تسی آئے ہو تھے میرا پیر نام ہے جڑے تواڈے پیر دا نام کیویں فرمایا میرے پیر دا نام یعقوب ہے انہاں آکھیا جس پیر دا تواڈے دا نام یعقوب ہے وہی ساڈے باپ نے اس ویلے حضرت یوسف علیہ السلام نے فرمایا تواڈا کوئی اور پھرا انہاں آکھیا جی ساڈا ایک اور پھرا ہے بنیامین او باپ دے کولے قبلہ آپ نے فرمایا خلا اگر لینا ہے تے کرو ٹر جاؤ تے اپنے اس پھرا نو اگلی دفعہ آئے ہو تے نال لے کے آئے ہو دوسری دفعہ جدوں پھرا نو نال لے کے آئے نے حضرت بنیامین اپنے پھرا دے سامنے آئے نے اللہ نے نبی یوسف نے سلام لے آئے جدوں سلام لے آتے حضرت یعقوب
بنیامین علیہ السلام کو حضرت سیدنا یوسف علیہ السلام نے کول روک لیا تو روک کے فرمایا تسی اتنے بیٹھ جاؤ ہن کیا ہویا بھئی جس ٹائم بہ گئے تے جان لگے نا مختصر گل ہے جان لگے جس ٹائم نقصان کی فرمایا اے میری قمیض ہے اے لے جاؤ اور اے جا کے میرے دے چہرے تے پھیرنا تے انہاں دا جڑی اکھاں چوں بینائی ٹری ہے نا واپس آ جائے گی توجہ کرنا بابا یعقوب سلالہ بستی بیٹھا ہے قمیض ٹری ہے مصر تو اللہ دا نبی مصر تو قمیض چورے آئے اتھے اللہ دا نبی انتظار کر رہا ہے آپ اپنی نوہ کھول پوتریاں کھول تے دیگر رشتہ داراں کھول بیٹھے تے بیٹھے سونا یعقوب کہہ رہا ہے آج مینوں یوسف دی خوشبو آ رہی ہے قمیض مصر جو چلی ہے قبلہ قمیض مصر جو چلی ہے اللہ دا نبی قرآن وچ بیٹھا ہے تے کہدا ہے آج مینوں میرے سونے یوسف دی خوشبو آ رہی ہے قبلہ قمیض ٹردیاں لے کے آن والے جدوں لے کے آئے نے قمیض سونے یعقوب کریم دی آنکھاں تے آئیے اللہ کریم نے آنکھاں روشن فرما دتیاں نے اس ویلے حضرت سیدنا یعقوب علیہ السلام نے پوچھا دسو کہ میری اکھیاں نو چھوڑو میرے یوسف دا کی حال ہے دنیا محبت کیتی کوئی نہیں اساں ماں باپ نال محبت کیتی نہیں تے ماں باپ نے ان اولاد نال محبت نہیں کیتی جنہیں اللہ دے پیاریاں نے کیتی ہے سونیا جدوں سیدنا یعقوب نے پتر دا حال پوچھا اللہ دے نبی دی ناک نکل گئی ہے ایک بار ہاں کر کے اللہ دا نبی نے فرمایا میرے یوسف دا کی حال ہے جڑے یوسف ٹھیک ہے تواڈے نال ملاقات کرے گا اے یوسف جدوں ماں بی بی راہیل دی قبر تے آیا ہے حضرت یوسف نے دعا کی ہے مولا مینوں پھراواں تھپڑ مارے میں تیرے کو کچھ نہیں منگیا تیری قدرت تے راضی رہواں مینوں پھراواں 18 سکیاں تو میرے پھراواں 18 سکیاں تو لوگاں نے مل لایا تے لوگاں خریدا مینوں 18 سکیاں تو میں مصر وچ وکیا مولا میں ہائے نہیں کیتی مولا میں ڈیمانڈ نہیں کیتی مولا میں عرض نہیں کیتی مولا مینوں خوہ وچ سٹیا گیا میں ہائے نہیں کیتی مولا میری عزت تے راز لایا گیا میں ہائے نہیں کیتی مولا مینوں جیل چھڈیا گیا ہے میں ہائے نہیں کیتی لیکن اللہ مہربانی فرما اج لوگ مینوں قیدی بنا کے لے کے جا رہے ہیں میں کنال بستی تو گزرنا ہے ایتھے میری ماں بی بی راہیل دی قبر ہے بیٹا اللہ دی بارگاہ چل کرے مولا میری ماں دی قبر ہے انہاں دے دل وچ گل ڈال دے میری ماں دی قبر دی زیارت کراون سبحان اللہ اللہ دی قدرت دیکھو آپ نے منال کافلے والے نال گل کیتی کافلے والے نے گل نہیں منی اللہ دے نبی نے پھر تار ملائیے اللہ دے نبی عرض کردے نے مولا مہربانی فرما میں عرض کیتی میری بی بی راہیل دی قبر ہے مینوں میری ماں نال ملا توجہ کرنا مصطفیٰ دے غلاموں جدوں اس قبرستان دے قریب آ پائے نے اللہ دے نبی نے تار ملائیے اللہ کریم نے آپ دے دل کے اندر گل ڈالی ہے سونا یوسف ان اپنے بازو چھٹکڑا تیرا کم ہے تیرے ہاتھ کڑیاں تے تیرے پیراں دی بیڑیاں توڑنا میرا بڑا نبی دا کم ہے اللہ دے نبی نے انج کیتی ہاتھاں دی ہاتھ کڑیاں بھی ٹوٹ گئیاں پیراں دی بیڑیاں بھی ٹوٹ گئیاں اللہ دے نبی ماں دی قبر تے گئے آپ نے ماں دی قبر تے جا کے اس طرح اپنے بازو نال ماں دی قبر نو کلاوا ماریا ہے اے لوگ کون سننا سنے آئے اللہ دے نبی تھائی بار کے روڑ لگ پئے جدوں اللہ دے نبی رویا ہے وہ نال جڑے لوگ سن پوچھ دے نے بابا روڑ دی وجہ کی ہے کیوں روئے ہو کی وجہ ہے اس ویلے انہاں آکھیا ہے کسی عام بی بی دی قبر نہیں ہے میری ماں بی بی راہیل دی قبر ہے میں کیا ماں نال ایڈا پیار کر دیاں اسی تے قبرستان وی کدے نہیں گئے کیا جمعے والے دن تواڈے قبرستان وچ رش نظر آندا ہے نہیں
ایک 10 محرم تے اسی قبرستان جانے جا کے دال سٹ کے چڑیاں واسطے تے پانی سٹ کے تے کھجی دے درخت دے 2 پتے سٹ کے دعا کر کے رسم پوری کر کے واپس آ جانے ہیں. نہیں میری جان آمنہ دے لال دا فرمان ہے. میرے نبی نے فرمایا من زار قبر ابوی یوم الجمعہ غفر اللہ ما تقدم من ذنبہ. فرمایا جڑا بندہ جمعے والے دیہاڑے ماں باپ دی جا کے قبر دی زیارت کردا ہے اللہ پہلے تمام گناہ معاف فرما دینا ہے. میری گل نہیں ہے میرے رسول دی گل ہے. اے اس جنے دی گل ہے جڑا ان گلے تے چم دے ٹوٹے کردا ہے. اے اس ہستی دی گل ہے علامہ یوسف بن اسماعیل نبھانی نے لکھیا ہے حضور دی بارگاہ ہے. ایک عورت آ گئی چھوٹا جہا بچہ لے کے آ دی یا رسول اللہ عمر پوری ہے بچہ گلاں کردا کوئی نہیں. پھٹ جاوانا حصہ بولے سبحان اللہ. اونچی بولو محبت سبحان اللہ. جو کہنا مصطفیٰ کریم دے غلاموں علامہ یوسف بن اسماعیل نبھانی نے لکھیا او بی بی کہندی ہے کملی والے آپ بچے دی عمر پوری ہے بچہ بولدا کوئی نہیں. میرے نبی نے بچے ول دیکھ کے فرمایا اوئے تم بولدا کیوں نہیں؟ بچہ کو بول کے کہنا ہے میں بولدا ہاں لیکن کوئی تو ہاڈے جا بولاون والا بھی ہوے. اس نبی دی پیا کرنا مکبرا جس نبی دے کول آ کے تے حضرت سلمان فارسی نے گل کیتی آقا تو 120 سال عمر ہو گئی ہے تیرے عشق وچ وکدیاں فارس تو چلیا ہاں مدینے آ گیا ہاں آقا میرا مالک مینوں مار دیا تھک جاندا ہے. سلمان تیرا نام لیندیاں تھکدا کوئی نہیں. آقا جتنے مالکاں کول بھی آیا او مارتے رہے میں تیرا نام لیندا رہیا لیکن آقا پریشانی ہے ہن ڈر اس گل تو لگدا ہے آقا کملی والے آپ اجڑی جانے کہ نہیں مارے مالک تے مر نہ جاواں. آقا اس واسطے دل کردا ہے آزاد ہو کے تیری غلامی چاواں. میرے نبی فرمایا سلمان اپنے مالک کو آ کے پوچھ میرا محمد کہہ رہا ہے تینوں آزاد کردا ہے یا کوئی نہیں؟ مالک نے جدوں اے گل سنی مالک کہندا سلمان کوئی ہے تے بڑھے نوں لین والا. اس ویلے سلمان فارسی کہندے تینوں پتہ نہیں جدا زمانے وچ کوئی نہ ہوے سینے لاڑ واسطے میرا محمد کریم آ گیا ہے. سنی نہ مالک نے مالک آکھن لگا توجہ کرنا مالک آکھن لگا جا اپنے نبی نو دس دے اتنا سونا دے دے اتنی چاندی دے دے کھجوراں دا باغ لا دے میں تینوں آزاد کر دے سا. میرے نبی دی بارگاہ سلمان نے جدوں آ کے عرض کیتی ہے میرے کریم نے فرمایا او سلمان فارسی ادارہ چادر کھچا. سلمان فارسی نے چادر کھتی ہے میرے نبی نے لیر دے چلو بھر کے چادر دے سٹے نے فرمایا سلمان اس چادر کی من لے جا کے دے سامنے کھولا کر ریت نہیں فرمایا چاندی ہے. جی حدیث دیاں کتاباں جو دکھانا میرا کم ہے منانا میرا کم نہیں ہے. توجہ کرنا حدیث دے الفاظ نے میرے نبی نے ریت دیتی ہے اوتھے جا کے چاندی بن گئی ہے. اسی طرح میرے کریم آقا نے جدوں واپس آئے سلمان میرے نبی نے مٹی پا کے دی فرمایا سلمان لے جا جڑے مٹی ہے فرمایا مٹی نہیں میں محمد کہہ رہا سونا ہے. سونا جدوں سلمان فارسی لے کے گئے نا تے انہیں کھولیا تے سونے تے آدھے ہن ان کرو بھئی ہن نبی نو آکھو کھجوراں دا باغ لے دے 100 بوٹے ہن کھجوراں دے تے میں تانوں آزاد کر دیاں گا. حضرت سلمان فارسی آئے یا رسول اللہ پہلی شرطاں تے پوری ہو گئے شرط بڑی اوکھی ہے. کھجور دا درخت 13-14 سالاں بعد جوان ہوندا ہے تے کملی والیا او کہندا ہے کھجوراں دے 100 بوٹے تے جوان ہو جان پھل آ جان تے او پھل گر جان ڈھیر لگ جان ڈھیر تو بعد اندازے لگ جان اندازے تو بعد حساب لگ جان اس تو بعد تو آزاد ہے. سلمان فارسی جب گل کیتی تے میرے نبی فرمایا سلمان بہ جا
اگر سونا تے چاندی والی خواہش پوری ہو گئی ہے، شرط پوری ہو گئی ہے تے ایدے تے بھی بھیلے کوئی نہیں لگے. توجہ کریو. میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جب یہ گل کی نے فرمایا بلال اٹھ آؤ. اور صاحب فرمایا بنجو کھجورا دیاں گٹکاں کٹھیاں کر کے لے آؤ. گٹکاں کھجورا دیاں کٹھیاں ہو گئیں. سرکار نے حضرت مولا علی، حضرت صدیق اکبر پاک اور دوجے صحابہ نال لے تے ٹر گئے. سرکار تشریف لے گئے. جس ٹائم میرے نبی تے سرکار نے این کھٹا مروایا تے کھجورا دی گٹک بیچ رکھی تے مولا علی نے اتے مٹی سٹی. حضرت سلمان نے فرمایا تو انہیں پانی کا چھڑکاؤ کردہ کھجورا دا باغ لگ گیا. نبی واپس آ گئے. کچھ دن دا ٹائم ہو گیا بھی اتنے دنوں تو بعد آواں گے تو سلمان نو لے جاواں گے. انہاں کافر کی کیتا. انہاں کیا ان کردے ہیں بھی کھجورا دیاں گٹکاں کٹ لیندے ہیں. نہ گٹکاں ہون گیاں نہ سلمان آزاد ہوئے گا تے نہیں اے شرط پوری ہوئے گی. انہاں گٹکاں کٹ لیاں لیکن انہاں نوں کی پتہ جیڑا گٹکاں لان والا ہے اے نبیاں دا امام ہے. سبحان اللہ. گٹکاں کٹ کے لے گئے. دن جدوں پورے ہوئے نا تے میرے نبی فرمایا چلو سلمان نو لین چلیے. حدیث کی کتاباں کے الفاظ انوار شادی ہیر نہیں ہے. میاں کھڑی والے کا کلام نہیں. حدیث کے الفاظ ہیں. میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ لے کے تشریف لے گئے. جدوں ویکھیا تے کھجوراں دا باغ لگیا ہے. او کھجوراں جوان ہیں تے اوتے پھل بھی لگے. میرے نبی فرمایا سلمان انہاں نوں آکھ سارے صحابہ نوں اے کھجوراں دی جتنے یہ پھل لگے نا انہاں تھلے لا کے ڈھیر لا دیو. ڈھیر لا دیتا گیا. انہاں جس ٹائم ڈھیر ویکھیا نا کھجوراں دا تے کافر آتے کھجوراں دی گٹک ایک کھجور چک کے تے چیک کرنے آ ویکھنے ترسی تے نہیں. انہاں جس ٹائم کھجور چیک کیتی نا ویسے ایک گل دسو او کھجور کھٹی ہو سکتی ہے جنوں آمنا دا لال لاوے؟ سبحان اللہ. او کھجور کدے کھٹی ہو سکتی ہے جڑا جڑی حضور دے ہاتھ نال لگی ہوے اونے کھجور کھاندی تے کھجور تے بڑی میٹھی ہے آتا ہے لیکن ایک گل ہے اے دے وچ گٹک کوئی نہیں. میرے نبی فرمایا گٹکاں نہیں ہیں جڑیاں دڑ راتی کڈ کے لے گئے. او پتھراں نوں کلمے پڑھا جان دے. او گنگیاں تو گلاں کرا جان دے. او سڑیاں کھجوراں اگا جان دے. میرے آقا دے رتبے خدا جان دے. آؤ اگر چاہندے ہو نا تہاڈی زندگی کامیاب ہوے اس آمنہ دے لال